السلام علیکم ورحمۃ اللہ. ہائے ویورز، کیمے ہو تسی سارے؟ امید کرتے ہیں تسی سارے امن سکون تے شانتی نال ہوو گے. تے فرینڈز، اج اسی آئے ہاں نہرا تے سیکھ ہم ساڈے کول ایک پنڈا اوتے نہرا نے تے اوتے اسی بلاگ کرن آئے ہاں شوٹ تے تانوں نہرا مخانے ایتھوں دا ماحول مخانے ہاں. تے اے نہرا ہی ہے تے اینوں خانپور والی نہر وی کہیا جاندا ہے تے سیکھم والی نہر وی تے پچھوں ڈسکے تو نہر آندی ہے. بڑی وی نہر ہے تو بڑا ماحول ہے گرمیاں چاہیے نہائی کا وا تو گرمیاں بس دوروں ویکھی کا نہائی کا نہیں ہوتا، گرمیاں صرف نہائی کا بڑا مزہ آتا ہے. تو تمہیں ہوئے ویو کرنا بڑا ماحول ہے پورا، بڑا اچھا ویو ہے اتنے تو تمہیں مزہ آئے گا دیکھنے. ہاں جی فرینڈز، جیسے کہ تسی میرے پیچھے دیکھ سکتے ہو یہ نہر ہے گی، بڑی وڈی تے لمبی چوڑی نہر ہے. یہ پول ہے گا پیچھے، یہ مرید کے روڈ ہے گا، مرید کے روڈ شیخوپورہ مرید کے روڈ، یہ وہ نہر ہے گی اس روڈ تے، اوہ تے پول گزرتا ہے. تے اس تو اگے جا کے خانپور بھی آندا مشہور ساڈا اڈا ہے گا، اوتھے بھی کافی مشہور ہے گی مچھلی جڑی وہ بہت مشہور ہے. تے اوتھے بھی کسے دن جاواں گے انشاءاللہ، اوتھے بھی بلاگ بناواں گے تے تانوں چیک کراواں گے سارا. اتنا ماحول اتنے چال بھی ہے، کافی اچھا ماحول ہے گا اتوں کا سارا ویو تمہیں کراواں گے. تو باقی یہ دیکھو تھی بڑا اچھا ماحول ہوں اتنے بھی، تو ان شاء اللہ تمہیں سارا کچھ وکھاواں گے اتنے. تو امید کرتے تمہیں یہ بھی بلاگ اچھا لگے گا. باقی جڑے بھائی نوے نے چینل تے وہ سبسکرائب کرو، باقی شیئر کرو اگے دوستاں نال، تے اور بھی ان شاء اللہ ویو بلاگ اسی اپلوڈ کراں گے. تو تسی بس سپورٹ کرنی ہے ان شاء اللہ. باقی ملتے ہیں انشاءاللہ اگلے ولاگ دے وچ. انہی دیر تک واسطے اللہ حافظ، بائے بائے.